علی ولی اللہ صلوات بلند آواز نال پاک شبیر دی ذات صفی آزادی مزید روحانیت و قبولیت واسطے بلند تر صلوات تلاوت فرما۔ بار دیگر زبانہ معطر کرو بادشاہ حسین دی ذات تے درود بھیج کے دعائے ظہور حجت خدا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد رب صلی علی محمد وآل محمد۔ دعا ہے 14 دا خالق مالک اللہ تو تمام مومنین مومنات دا اس پاک صفی عذاب اشترائی اپنی بارگاہ قبول و منظور فرماوے۔ ہر دعا دی سردار دعا، ہر مومن ہر عزادار ہر حودار دے دل دیاس، میرا مالک مرن تو پہلے ہر حلالی نو 14 معصومین دے دردی زیارت نصیب فرما۔ آل محمد عزت و عظمت دا واسطہ پوری دنیا جس سے چاہتے عزاداری مظلوم کرب و بلا جلوس عزا مجلس عزا صف عزا بچھائی گئی۔ میرا مالک ہر عزادار ہر پڑھن والے ہر سنن والے ہر بانی صف عزا دی حفاظت فرما۔ میرا مالک 14 دی عزت دا واسطہ پوری دنیا کوئی مومن مومنہ بیمار ہے، میری والدہ بیمار ہیں، کل دا میرا شوزی بیمار ہے اور حاضرین صف عزا کوئی بیمار ہے، میرا مالک بزرگ بیمار ہیں اور جڑیاں دعائیں ابھی منگیاں گئیں سے جابی واسطے میرا مالک سب نو شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ بے اولاد مومنین مومنات نو جس بادشاہ دے نام دے نال آئی دی مجلس عزا منصوب ہے، نواب کربلا دے 6 مہینے دے باب الحوائج شہزادہ علی اصغر بادشاہ دے جھولے دی عزت دا صدقہ اولاد نرینہ عطا فرما۔ آخر تے دعا منگدا میرا مالک انہاں مجلساں دے حقیقی بانی حقیقی وارث ذکر حسین علیہ السلام حقیقی وارث خون حسین علیہ السلام ساڈے 12ویں آقا دا ظہور جلد از جلد فرما۔ تمام دعاواں دی مستجابی واسطے چھلک دی ہوئی صلوات پڑھو حسین بادشاہ دی ذات صلی بارے دیگر جی اچھا جی ٹھیک بارے دیگر ایک بلند تر صلوات پڑھو پاک حسین علیہ السلام دی ذات اللہم صلی اجازت ہے جی بھائیاں بزرگاں دوستاں دی میں ڈیوٹی دا نوکری دا آغاز کراں توڑا اتھے آکے ایک لمحہ گزارنا یہ دا کائنات دی کوئی طاقت مل ادا کر نہیں سکتی اور ذکر دے وارث دا فرمانے ساڑے ذکر ہر بندہ اپنی مرضی نال نہیں آ سکدا آمدہ ہوئے جدے ٹور آمنتے حضرت ابو طالب علیہ السلام دی مور لگی ہوئی تو چونکہ موراں لے عزادار ہو بادشاہ حسین نو بڑے پیارے ہو تساں تو میرا دل چاہتا ہے میں آج دی مجلس دا موضوع تواڈی وکالت تو شروع کراں جی۔ آج دی مجلس دا آغاز مٹی تے بہن والے دا مقام پڑھیے، صف عزا تے بہن والے دی عزت پڑھیے، اس در تے مہمان بنن والے دا مرتبہ پڑھیے۔ جناب سلمان ایک دن سرکار امیر المومنین دے اگو ہاتھ جوڑ کے قدمات ہاتھ رکھے، مولا آقا تسی کائنات دے امیر بھی ہو، میرا مولا ولی اللہ بھی ہو، شیر خدا بھی ہو، حسنین شریفین بادشاہ جے پاک امامہ دے امام بھی ہو، بابا بھی ہو، شوہر جناب سیدہ بھی ہو، نفس رسول بھی ہو، اللہ دا رزق بھی کائنات تے تقسیم کر دے ہو، ماں دے شکم چہریاں نو تخلیق بھی کر دے ہو، بادشاہ امر الہی نال اتنی عزت اتنی عظمت رکھن دے باوجود اللہ دا شیر ہون دے باوجود نبیوں دے سلطان دا جانشین ہون دے باوجود وقت دا امام ہون دے باوجود
مولا پوچھنا یہ چاہنا مٹی تے بہنا کیوں پسند کر دیو؟ تے کل ایمان دے چہرے تے اللہ دا جلال ہے. مسکرا کے ولیاں دے مشکل کشا بابا ظفر شاہ جی فرمایا سلمان سن سمجھتے یاد رکھیں مٹی پر بیٹھنے والا کبھی گرتا نہیں ہے. ہوں پتہ لگا جے کیوں تسی صفحے آزادی زینت بن دو. بسم اللہ. ہوں پتہ لگا جے تہاڈا مٹی تے بہنا کیوں عظیم ہے. دعا کریو قائم رہے کوشش کریں. شکریہ شکریہ. علی مالک تو نرشن یا ہوئے مولا تو یا ہوئے مولا تو کمینے دے شر تو محفوظ. 4:17 تھوڑی وکالت حسین دے حبدار دی عزت کیا ہے تے حسین دے دشمن دا حشر کیا ہے. یہ پہلی سطر تے پڑھی تھوڑی وکالت. اب دساں جڑا اس در تو دور ہے اس دا او دا حشر کیا ہے. مسجد کی چٹائی پہ پڑے رہتے ہیں دن رات، سرور کے عزا خانے پہ سرخم نہیں کرتے. ہائے ہائے ہائے. اگر میں 5 منٹ گل کر کے تے پھر ربائی پڑھدا نا تے پھر داد لبدی، پھر میں آخدا بھائی کوئی میں کیتا ہے. لیکن تہاڈا ظرف اتنے معراج تے ہے تو سا گل وصول کیتی. نبیوں دے سلطان دی حدیث حسین منی وَأَنَا مِنَ الْحُسَيْن. حسین میرے وچوں، میں حسین وچوں، حسین میرے وچوں، میں حسین وچوں. پھر ممبر حسین تے سید ہو کے گل کرن دا حق رکھدا سچے دے سچے نبی دے پاک فرمان دے مطابق. حسین دی مجلس رسول دی مجلس، رسول خدا دا میلاد حسین دا میلاد، رسول دا جانشین حسین دا جانشین، حسین دا دشمن رسول دا دشمن، حسین دا حبدار محمد مصطفیٰ دا حبدار. تو چلو ایک گل میں کر لی تے ہون ربائی دا لطف لوی. میں پیدا مسجد کی چٹائی پہ پڑے رہتے ہیں دن رات، سرور کے عزا خانے پہ سرخم نہیں کرتے. اور جڑا با جماعت نمازی سجدوں میں ہوا قتل محمد کا نواسا، یہ کیسے نمازی ہیں جو ماتم نہیں کرتے. واہ حسین شلاحات موتائنا و عزت رسول اللہ صلی اللہ. بسم اللہ کریں. شکریہ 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 شکریہ. سجدوں میں ہوا قتل محمد کا نواسا، یہ کیسے نمازی ہیں جو ماتم نہیں کرتے. لو گالو جتھو ٹوری اتھو شروع کریے. مٹی پر بیٹھنے والا کبھی گرتا نہیں. ایک پرزور حکم میرے بھائی دا میرا واسطہ. اور کل تو میں پھر مصاحب ہی پڑھنا ہے. میں 8 تک کی فضائل پڑھنا، کئی جگہ 7 تک پڑھنا، لیکن یہ تہاڈا حکم ہے شاہ جی دا بھائی دا. اج اسے گل نو لے کے چلیے جی. ٹھیک ہے لو جی گل شروع کرن لگا جی. ایک نعرہ سنو تو میں تھوڑی تھوڑی جاگدی آواز نال قصیدہ سنا دوں. علی علی جتھوں تائیں خدا دی خدائی ہے لوگو، اتھوں تک ہوئی شین شاہی علی دی. سلامت رہے تھوڑا ہاتھ سلامت رہے. بسم اللہ. شکریہ عزت افزائی دا، شکریہ حوصلہ افزائی دا. یا علی شاباش بیٹا، ماں باپ نو تیریاں خوشیاں نصیب. شاباش بیٹا. یا علی یا علی یا علی. جتھوں تائیں خدا دی
خدائی ہے لوگو اتھوں تک بھی شہن شاہی علی دی جتھوں تائیں خدا دی خدائی ہے لوگو اتھوں تک بھی شہن شاہی علی دی او مٹیاں تے بہ کے نے سورج لہیں دے جنا کر لئیے گدائی علی دی جنہیں ہاتھ چاہے مولا دی قسم پنی خیرات اکبر دا دادا راضی ہوئے زمانے دا رسول راضی ہوئے بسم اللہ کریں شکریہ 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 یا علی یا علی بسم اللہ میں پہلے اٹھ دیں آکھیا توڑی محبت دا مول ادا نہیں کر سکتا شہنشاہ باز لیکن میں توڑی محبت جتنا ہو سکے جگر ضرور ممبر تے رکھاں گا تخیلات دے دنیا چ ایک مکروان دا ٹولا عبادتاں دی پنڈ چاہ کے بلا تشویح فرشتے راہ رو کیا کتھے جنت آل محمد دے دشمن دی آواز نہ ہوندی باقی گلہ ممبر قرآن تو پوچھو قرآن نشانیاں دسی سلامت شیر دا لطف آوے یا علی یا علی سننا پہلے گل دا لطف لو پھر رج کے نعرے مارنے او وچنا ایک اس ٹولے دے وچنا ایک چیلا بڑا اتھرا جیا انہیں اپنے گرو نو آکھیا انہیں کہا استاد جی میں سنے ایک ٹکٹ ہے دے بغیر جنت کو نہیں جوڑم دیں دے ٹکٹ دیتا کوئی نہیں ہوں لے کے ٹورے پہ اور ٹکٹ کتھے انہیں ویکھیا سارے انہوں خراب کرے دا میں اپنی بلے بلے بنا کے آ گیا جالی ٹکٹ بنا کے کاغذ قلم لے کے نا جالی ٹکٹ بنا کے وہ دے ہاتھ تے رکھیا سا آندھا وہ جنت ہی بھج اور جنت ال بھج گیا اجاں پچھلے چیلے نویں نویں ٹکٹ پہ لین دینے پہلے والا واپس آ گیا توڑے عشق چھوڑن لگا جی واپس آیا ساتھیاں پوچھا اوے جنت ویکھ آئے ہیں چپ او جنت ویکھیا چپ او جنت ویکھ لیا چپ اللہ درجات بلند کرے ملک ساجد حسین رکنا لے انہاں دا جملہ کوٹ کرنے لگا جڑا چوتھی واری ساتھی نے موڈا ہلا کیا کھانا جنت ویکھ آئے ہیں بول دا کیوں نہیں بچے مار گئے نہیں آندہ میرے کلے دے نہیں مرے بسم اللہ کریں جی شکریہ جی ایدہ نا عشق اس طرح نا عشق محبت آل محمد سلامت رو یا علی یا علی آدھا میرے کلے دے نہیں جیو شیر آیا ہوتا آدھا میرے کلے دن سننا میرے کلے دن کام سارے آندھا ہی ہو گئے انہاں کہا ٹکٹ جو پہلے لے جنت کیوں نہ ویکھی کم بھی جاندہ ہے جنت راہ دے پاس ڑے کیا دے او لنگن ہی نہیں دیں دے کون نہیں لنگن دیں دے ساتھی پہ پوچھ دیں کون نہیں لنگن دیں دے کم بدایا جنت راہ دے پاس اشارہ کر کے کیڑی گلا دے او سلمان دے نال ابو ذر کھڑا ہے بسم اللہ کرا جی میں وہ تو ایک فرمان پڑھ ساں پھر شیر پڑھاں دا فرمان پڑھاں دا پھر شیر پڑھاں دا چھیمہ لال ولایت دا فرما رہے نے جو بندہ ہم آل محمد کی فضیلت سن کر اور ہمارے دشمن کی بےزتی سن کر فقط مسکرا دیتا ہے ہم 14 اس کی جنت کے ضامن ہیں زندہ باد شیر دا لطف لینا انہاں کہا کون نہیں لنگن دیں دے کون نہیں لنگن دیں دے تیرے منہ تے چاٹاں دے نشان نے کون نہیں لنگن دیں دے کم دویا جنت دے راہ دے پاس چھڑے کے کڑی گالا دے او سلمان دے نال ابو ذر کھڑا ہے تے مقداد دے نال کمبر کھڑا ہے واہ یا علی حضری علی نال بس ہوئے چل بولو حیدر حیدر تھوڑا کھولنا اجے نتیجہ دینا میں تو آنوں تو پھر تو آڑی میراج ہو جائے نہیں عشق دی بابا ظفر شاہ جی قبلہ گل صاحب
او سلمان دے نال ابو ذر کھڑا ہے تے مقداد دے نال کمبر کھڑا ہے جیسا گہا سڈایا علی دی گلی دا او بن کے افیسر کلندر کھڑا واہ یا علی واہ یا علی واہ یا علی تیرے عبدار دے کیا کہنا تیرے عزادار دے ہاں بستے رہو بسم اللہ یا علی یا علی ایک بزرگ ذاکران دی بزرگ جی میں لکھ وری پڑھ دا توڑی ربائی دے بدلے تو انہوں گفٹ دے کے ربائی دے رنگے چھ عزاداراں دا ہاں ٹھرا کے پھر شیر مکمل کردہ ایک بزرگ ذاکرین دی ربائی وعدن ایک سقیفے دے اڈے تو بس چلی ایک سقیفے دے اڈے تو بس چلی جدے چ منکر دین سارے سوار ہو گئے اور نعرہ حیدر دی ایسی گونج سنی سارے ایکسیڈنٹ دا شکار ہو گئے اے گلے زندہ باد بسم اللہ کرا نوکراں جی نوکراں غازی دے نوکر زندگیاں دراز زندگیاں دراز زندگیاں دراز ہن پتہ لگا جے تواڈے گونج کے نعرہ مارن نال بار کیڑا کم ہو جاندا ہے وش درو نتیجہ سناواں او سلمان دے نال ابو ذر کھڑا ہے تے مقداد دے نال کمبر کھڑا ہے جیسا گہا سڈایا علی دی گلی دا او بن کے افیسر کلندر کھڑا ہے اور ساتھیاں نو پیادہ ہے اے جیلی ٹکٹ نال لنگ کوئی نہیں سنگدا اے جیلی ٹکٹ نال لنگ کوئی نہیں سنگدا کیوں او پہچان لیندے لکھائی علی واہ یا علی جنہیں ہاتھ چاہے جنت دا ٹکٹ چاہے اسلام دی خیر ہوئے بھائی تساں جیو انجے بستے ہو جوانیاں مانو ویڑا بستا رہے جی تھوڑا ویڑا آباد رہے شکریہ سنگھ کھولو ہاں 7 بجے مصاحب شروع کرو 5-10 منٹ مفضائل پڑھو باقی 10-15 منٹ ٹھیک پڑھو حکم مندہ دست شہید چلو ٹھیک مولا آباد رکھن جی میرے مڑیاں دی فرمائش دا قصیدہ جی 6 ماہ دے بابل حوائش دا شہزادہ علی اصغر بادشاہ دا خطبہ منو پڑھن واسطے مائک چاہیے دے ممبر چاہیے دے تائیں اتنے سارے عزادانہ تک آواز پہنچے میں دسن لگا 6 مہینے دا شہزادہ 9 لاکھ دے سامنے کی میں بول رہے کئی بندیاں دے ذہن نیچے کئی بندے سوچتے ہیں 6 مہینے دا بال بھی کدے بول دے میں گواہی دین لگا جی بسم اللہ جی بسم اللہ بابا میں دلیل دین لگا تماچے دار ہونا
ایک بندہ 6ویں بادشاہ دی خدمت چ حاضر ہوا، صلوات پڑھو آقا دی ذات اللہم صلی ایک قدمہ تے ہاتھ رکھ کے دے مولا جو میں بڑی دل وچ نا ایک گل گہری لے کے آیا، ایک سوال لے کے آیا۔ بادشاہ فرمایا تو پوچھ دیں یا میں جواب دیں گا؟ مولا پوچھنے آیا، میرا 6 مہینے دا بچہ ہے، اور یہ جڑی گل میں کرن لگا ہے ہر گھر صاحب اولاد جڑے نہیں صاحب اولاد اللہ صاحب اولاد کرے شہزادے دی عزت دا صدقہ، ایک گھراں چ فطرت ہے جی ہاں ٹھیک اللہ مولا اس ذکر دا صدقہ بھائی عمر عباس نو اولاد نرینہ عطا فرما، حاضرین محفل جتنے بے اولاد ہیں مالک اولاد نرینہ عطا فرما۔ مولا میرا 6 مہینے دا بچہ ہے، اکثر رات نو ستا ہویا نا اکھاں بند ہوندیاں مسکراندا ہے، ایک گھراں چ بھی ہوندا ہے، بچے معصوم جڑے ہوندے نے اکثر ستا پیا اکھاں بند ہوندیاں او دے چہرے تے مسکراہٹ آندی، تھوڑی دیر مسکراہٹ گزرن دے بعد او اچانک رو پوندا ہے۔ مولا پوچھنے آیا اکھیں بند ہوندیاں معصوم دیاں مسکراندا کیوں ہے؟ پھر تھوڑی دیر بعد روندا کیوں ہے؟ 6واں لال ولایت دا مسکراندے مسند تو اٹھے چہرے تے دادے علی بادشاہ دی ولایت دا جلال آیا، مسکرا کے فرمایا او بندہ خدا جڈاں تیرا پتر 6 مہینیاں دا معصوم بچہ دنیا دے کسے کونے چ بھی ہووے نا کہندا ہی 6 مہینے دا بال جڈاں ستا پیا مسکراندا ہے اپنے وقت دے امام دی زیارت کردا ہے۔ بسم اللہ کریں نسل دی خیر ہوئے جی۔ الاجل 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 اللہم صلی علی محمد۔ سرکار دے اس فرمان تو ثابت ہو گیا کوئی ہے جن دی ساڈے تے نگاہ ہے، اساں زوری نہیں اپنا آپ منواونا کردار نال منواونا۔ اچانک سرکار وہ ایک سبت جعفر صاحب دا شعر ہے وہ کڑی نال کڑی مل گئی تے بیان کر دے انہوں نے کیا الاجل تو کہتے ہو آ گئے تو کیا ہوگا۔ کوشش کریے اپنے وقت دے امام دی نصرت واسطے اپنا کردار بلند رکھیے، روز دعا منگ دیاں روز دعا منگ دیاں کیونکہ وہ مالک کائنات ہیں، کسے وقت بھی ظاہر ہو سکتے ہیں، لہٰذا ساڑیاں فوٹویں ایڈیاں سونیاں من سائن نہ لے کے بلا انہاں واسطے کردار ضروری ہے۔ لو میں جملہ آکھا بادشاہ فرمائے کسے کونے 6 مہینے دا بچہ جڑا ستا پیا مسکراندا ہے معصوم اپنے وقت دے امام دی زیارت کردا ہے، جتنی دیر معصوم اس بچے دیاں اکھاں دے سامنے رہندا ہے بچے دے چہرے تے تبسم رہندا ہے، جڑا معصوم پردے چ جاوے بچہ رو پوندا ہے۔ ہن میں ممبر حسین تے قبر حسین تے ہاتھ رکھ کے اعلان پیا کردا تیرا میرا دنیا دار گناہگار بندے دا بچہ 6 مہینیاں دا وقت دے امام دی زیارت کرے تے اکھیں بند وچ مسکرا پوندا ہے تے جڑا ہائی حسین دا پتر بول نہیں سکیا۔ بسم اللہ کر لو شہزادے خطاب کیتا، پہلے ویکھنا حسین بادشاہ دے باب الحوائج پتر دا ممبر سمجھ آ گیا تو لطف آ جائے دا ایک نعرہ سناؤ تو میں اپنے وقت دے علی دا قصیدہ پڑھا سلیل کرا۔ حسین بادشاہ دے پتر دا ممبر ویکھنا، دست شبیر کو سمجھ ممبر علی اصغر یہ کہنے آیا ہے، دست شبیر کو سمجھ ممبر علی اصغر یہ کہنے آیا ہے، دست شبیر کو سمجھ ممبر علی اصغر یہ کہنے آیا ہے، دست شبیر کو سمجھ ممبر علی اصغر یہ کہنے آیا ہے، دست شبیر کو سمجھ ممبر علی اصغر یہ کہنے آیا ہے، دست شبیر کو سمجھ ممبر علی اصغر یہ کہنے آیا ہے، جو ہے دریا تمہارے قبضے میں میرے قدموں میں رہنے آیا ہے۔ واہ حسین واہ حسین اب آدھو شاہد رو یا علی ادو حرمل کمینے تیر کمان چاہے
فضائل پہ پڑھدا بچے موت دا سامان ویکھ کے مسکراندے نہیں خوف ہوندا ہے ادو تیر چلن دی دے رہی تیر کمان چایا کمینے ادو شہزادہ علی اصغر بادشاہ دے چہرے تے مسکراہٹ آئی اسے خوف نال دا تیر ڈھے پیا اے پوچھ دے معصوم حسین دا پتر بچے کھلونے وے کے مسکران دیں تم موت دا سامان وے کے مسکرا رہے ہیں ان دی وجہ کیا ہے 6 مہینے دا شہزادہ دادے علی دے لہجے بول کے فرما رہے ہیں میری مسکان دیکھنے کے لیے آج معراج والے اترے ہیں پن لانا جھولی پھیلا کے سننا اس شہزادے دی عزت جھولی پھیلا کے سننا قبول نہ ہوئے میں پن کے نہیں آیا 6 مہینے دا شہزادہ مل کے میرا بھی سارے جی حیدری زندہ باد 6 مہینے دا شہزادہ 9 لاکھ دے پاس دیکھ کے فرما رہے ہیں میری مسکان دیکھنے کے لیے آج معراج والے اترے ہیں میری مسکان دیکھنے کے لیے آج معراج کوہ طور والے اترے ہیں دیکھی جو ہے تجلی موسیٰ نے میرے اجداد کے ہی جلوے ہیں میرے اجداد کے ہی جلوے تھام کر میری انگلیاں بن میں دن اللہ کا چین آیا ہے تھام کر میری انگلیاں بن میں دن اللہ کا چین آیا ہے جس کو جا کے رسول ملتے ہیں وہ خدا مجھ سے ملنے آیا ہے واہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ کریں یا علی یا علی میں لکھور یادا 6 مہینے دا شہزادہ دادے علی دے لہجے بول کے فرما رہے ہیں میری مسکان دیکھنے کے لیے آج معراج والے اترے ہیں میری مسکان دیکھنے کے لیے آج معراج والے اترے ہیں دیکھی جو ہے تجلی موسیٰ نے میرے اجداد کے ہی جلوے ہیں میرے اجداد کے ہی جلوے تھام کر میری انگلیاں بن میں دن اللہ کا چین آیا ہے جس کو جا کے رسول ملتے ہیں وہ خدا مجھ سے ملنے آیا پڑھنا دے بھائی ٹائم آؤٹ کاموں کی کاموں کی دے اس مجلس سے آزاد ہے عظیم الشان اجتماع ایڈی وڈی سطر پڑھا ایک سال نال دعا نکلے مومن دے دلوں اے حرمل کمینہ دائے لگ دے حسین کل جوان مک گئے بچے نو ڈھال بنایا سو عزادار حسین بادشاہ دا کمینے دے لفظ بچہ نا چاون دی دے رہی 6 مہینے دا شہزادہ باب حسین دے ہتھاں ممبر بنا کے دادے علی دے لہجے بول کے انگڑائی لے کے کمینے دے پاس ڈے کے فرما رہے ہیں تیری نظروں میں ہوں میں 6 ماہ کا میں نے آدم کو بنتے دیکھا ہے ہن بول حسین دے پتر دی عزت ہن بول اکبر دے سونے بھرا دی عزت بسم اللہ سلام مالک تھوڑے رزق وقت عزت عزت اب آدھے شاہ لال جی یا علی یا علی یا علی یا علی یا علی یا علی
6 ماہ دا شہزادہ 9 لاکھ دے پاس ڑے کے فرما رہے تو جو میں کو بچہ دائیں تیری نظروں میں ہوں میں 6 ماہ کا میں نے آدم کو بنتے دیکھا ہے تیری نظروں میں ہوں میں 6 ماہ کا میں نے آدم کو بنتے دیکھا ہے میرے قدموں میں سب سمندر ہیں سب کو صبحوں میں ڈھلتے دیکھا ہے سب کو صبحوں میں ڈھلتے دیکھا ہاشمی سب ہی مرد میدان ہے چھوٹا حیدر یہ کہنے آیا ہے ہاشمی سب ہی مرد میدان ہے چھوٹا حیدر یہ کہنے آیا ہے آب کوثر بھی خود سے چل کر میری آنکھوں سے بہنے آیا واہ یا حسین واہ یا حسین جی جی یا ارمان کو کھا گئے جڑا ماں کو ماں بھی نہیں آگ سکدا بولا تے دادے علی دے لہجے اللہ جانے کیڑے ظلم وچ کیڑے جرم وچ مسلمان نہ گھوڑے والا تیر مارے جڑے چھوٹی اولاد والے اج دا پرسا تہاڈی نظر بھی کردا پتر مارے گئے بھرا مارے گئے بھتریجے مارے گئے مہمان مارے گئے مٹیاں تے بہ کے رونا لیو وڈے شانہ بنائیاں تواڈیاں اکبر دے بابے ہن مٹی تے بہ کے بے وطن سید نو رونا لیو اکبر دا بابا او غریب جندے قدردان ہی مارے گئے بسم اللہ بابا پتراں دیاں خوشیاں نصیب ہونے جڈا سارے مان مک گئے اکبر دے تسے بابے دے بزرگ ذاکر پڑھ دیاں چپ کر کے نیزے دی ٹیک لا بیٹھے اکبر دا بابا دو ٹائم نہ بھولیا کرو میں سیدہ ہاتھ بدی کھلوتا زندگی چ 2 وقت نہ بھولنا ایک اے ٹائم جس سے تسی صفحے ازاتے حسین دے 6 مہینیاں نو روندے بیٹھے ہو ادو شام پہ ڈھل دیئے ادو اگ بلی ہوئی کدی سجاد بچین دیئے کدی باکر گلین دیئے اے بڑا اوکھا ٹائم آئے علی دی تے ایک وقت نہ بھولیا کرو اے تو انو مردانو میں منت کی تھی ہاتھ جوڑ کے ان پردے چاہیے ماما بھینا دھیاں نو آکن لگا دوجہ پاک اماں پکھیاں دے بلارے تے اٹھی بویا تے وین کر کے آکھیا شور نہ کرو میرے پتر دے دودھ منگن دا ٹائم ہے اجرکم اللہ شاءاللہ اپنے گماں چنہ رو وہ حسین دے بے گناہ پتر دے خون دا صدقہ چپ کر کے نیزے دی ٹیک لا بیٹھے اکبر دا تشا بابا زخمی حالت پیشانی چو خون اے حسرت نہ اللہ شاءاللہ کسے نو بھی غریب اور تنہا نہ کرے میں تے توڑے واسطے دعا بھی نہیں منگ سکتا جو تسا محسوس کرو انجنا سجب رخسار نیزے دی ٹیک نہ اگاں ڈٹھس کوئی نظر نہیں آیا سجے ڈٹھس کوئی نظر نہیں آیا
میرا اللہ میرا میں پتر کو ہائی بیٹھا، میں اکبر دا لاشا چائی بیٹھا، آواز توحید ہے حسین میں راضی تیرا نانا راضی۔ او ایک 1.25 لاکھ نبی آ گئے، ہر نبی دی آہو بقا بلند پی ہوندی ہے۔ کوئی پیادہ ہائے غریبی، موسیٰ سر تے بائیں رکھ پہ پیادہ ہائے او اکبر دا تصابہ وا کہ دے عیسیٰ نبی دا امامہ کھلا ہے۔ اے پہلا استغاثہ مظلوم کربلا بلند کیتا تے وین کر کے پیادے نے کوئی ہے میں غریب دی مدد کرنا اللہ، تو میں بسم اللہ کرا۔ دوجہ استغاثہ کوئی ہے میں اللہ راسی حسین دی مدد کرنا اللہ۔ تریجہ استغاثہ اکھیں وسپیاں اکبر دے بابے دیاں پتر دی موت دا تھکا ہویا امام دویں بائیں سر تے رکھ کے پیادہ ہے او امیر مدینے دا ہن توں دسا کوئی ہے میں غریب دی مدد کرنا اللہ۔ بسم اللہ ذرے ذرے لبیک یا حسین دی صدا بلند کی تھی۔ ادو امام حسین دا چوتھا استغاثہ بلند ہویا دا 6 مہینے دا شہزادہ تڑپ کے پینگے چوبا ہے بلا تشبیح مسافرہ شام سینائن کربلا دی تپدی ریت تو نا 6 مہینے دا پتر چاہے انجہان اللہ کے نا علی بادشاہ دی مولمہ بچڑی کنات دا لڑ ہٹا کے کمبدی ہوئی ماں ودا کے پیا دی اکبر دا بابا ہون غریب نہ چھڑاویں جڈان دا غربت دا ہوکا دیتے تیرا اصغر پینگے چچین نہیں کردہ۔ میں بسم اللہ کرا بھین دی آواز سنی توڑے زخمیاں نٹھ دے باندے بھین دے خیمے دے در تے آگئے اے بلا تشویح این شبیر بادشاہ بھین دے ہتھاں تو پتر چایا بھین بھیرا دے ہتھاں تے دیتا این پتر نو ہاں نہ لا کے نا این مظلوم کربلا 5 قدم ٹورے نے میدان دے پاسے خیمے چ 5ویں قدم تے اچانک شبیر دے قدماں تے 2 کمب دے ہاتھ آئے ہن کیویں روسو کتنی ہائے کرو تے جملے دا حق ادا ہوئے۔ اکبر دے بابے پیران چ ڈٹھے علی اصغر بادشاہ دی پاک اماں دے وال کھلے ہوئے تے بی بی کم دے ہاتھ جوڑ کے پیا دیے تواڈے نانے دا فرمان نہیں امامت دی راج رکاوٹ نہیں بنی دی مولا رکین دی نا اگر حکم کرو پتر چھیکڑی واری آپ تیار کر دے ماں امام پتر دیتا سمجھے مائیں میری سین پتر نو چاہ کے نا خیمے کا آگے 6 مہینے دا سپاہی تیار کرنا شروع کیتا جوانیاں مانے میری سین پتر نو تیار کرن تو پہلے نا سر تو پیران تئی 9 واری چومیا حوصلہ اس مات دا میں دارین قربان کران تیری عزت تو دھیاں دے برکے قربان کران 9 واری پتر نو چوم کے نا میری سین صندوق کھولیا وچو چھوٹا جا چولا کڑ کے پیا دی اصغر او جڑی بھین مدینے رہ گئی یا او دے ہاتھ دا بنا ہوئے اے پہلی حسرت نکھڑی بھین دی ماشاءاللہ بھینا توڑے شیرے ویکھن بھینا توڑیاں خوشیاں ویکھن حسین دیاں دھیاں دی حسرت دا صدقہ اے جڑی بھین مدینے رہ گئی یا اس بھین دی طرفوں چولا پتر میں پوایا ماں وے دی رہی میری سین نازک ہتھاں نال پتر دے نازک والاں چکنگیاں دیتیاں ماں وے دی رہی ماں پتر نو تیار کیتا 9 واری رخساراں تے بوسے جڑاں تیار ہو گئے نا ہن میری سین خشک لباں نال پتر دے خشک لب چومے 9 واری پتر نو سر تو پیراں تے وے کے نا میرا باس اللہ پتر عطا فرماوی 9 واری پتر نو دیکھ کے نا بی بی سمجھیا متا کوئی تیاری چ کمی رہ گئی ہوئے اور میں مر جاواں موقع نہ پڑا بی بی پلو نالو پٹی پھاڑ کے نا تے پتر دے متھے تے موت دی زردی پڑھ کے پیا دیئے انا للہ و انا الیہ راجعون اجرکم من اللہ میں قربان ہوا آ گئی علی اصغر دی پاک اماں پتر دی مکان جھلن میں آدھا بی بی آ کے نہ تو پتران دی مکان جھل حوصلہ وین دی کریمہ آج میں وین ہو کرن دا جدے تے خصوصاً مور مسافر شام بی بی دی توڑے نوکر تے پتر تیار ہویا پتر جوانوں تیار ہویا بی بی پتر نو ہتھاں تے چاہ کے آئے اے این شبیر بادشاہ دے ہتھاں تے پتر دیتا ہے
بابا جی میں منظر بنانا مت کسے نو ارمان سمجھ آ جاوے علی دیاں نوہاں دا پتر تیارے چہرے تے بی بی کپڑا دیتا چہرے تے کپڑا پتر تیار منہ نہیں ویکھیا آخری واری ماں نے منہ نہیں ویکھیا تیاری دے بعد نا حسین دی امانت سمجھ کے منہ نہیں ویکھیا اے حسین علی اصغر بادشاہ دی پاک اماں دا منہ نہیں ویکھیا بابا جی تواڈی ہائے دی قسم چہرے تے تیاری دے بعد کپڑا دیتا بی بی امام دی امانت سمجھ کے شبیر دے ہتھاں تے دیتی حسین بادشاہی پتر نو نہیں دیتا این چہرے تے کپڑے این شبیر پتر نو چاہ کے ٹرے ود قدم پنج تے رک گئے ہن امام ای جان دئی پیچھے مائیں ہن اے جملہ تواڈی ہائے والا پیچھے 5 قدم دور پیچھے مائیں اتھے ہتھاں تے پتر اتھے کھڑ گئے صابراں دا سلطان شبیر 5 منٹ گزرن دے بعد نہ رک گئے بی بی حسرت نال پیو پتراں نو پچھو کڈ وے دیے تے شبیر کمدا یا ہاتھ ودا کے پیا دین اصغر دی ماں آخری واری پتر دا منہ تے ویکھ لے او مٹیاں تے بہ کے رونا لیو ہن انج دوڑیے سین جویں جھکدار پانی آندا او میں قربان ہوا انج آئیے جویں جھکدار پانی آندا آ کے قدماں تے ہاتھ رکھیا آدھی تیری عزت دی قسم آپ نہ آواں تساں وقت دے امام ہو تہاڈا حکم من کے آئیاں متن معاشر وچ نانے نو شکایت کرو فرمایا اصغر دی ماں منو ویکھ میں حسین ہاں توڑے منو اکبر مکا گیا ہے اے میرا آخری سپاہی ہے میں امام ہاں تو ماں ہے آخری واری پتر دا منہ ویکھ سبیل دے ان چہرے تے کپڑا اتھے سامنے ماں کھڑ گئی اتھے سینٹر وچ پتر ہے اتھے شبیر کھڑ گئے حکم امام من کے آخری واری ماں پتر دا منہ ویکھیا کیویں شبیر ویکھ ایو میں وین کرن لگا جی اجازت ہے ماتمیاں دی میں کراں ماں سامنے کھڑ گئی امام فرمایا اصغر دی ماں پتر دا چھیکڑا منہ ویکھ ہن بی بی دا کمدا ہویا ہتھ ودھے پتر دے چہرے تے کپڑا ماں پتر ویکھیا کیویں انج ماں نے ویکھیا اصغر نو شبیر دی جھولی پا کے اگلی سطر تے ماتمی چپ نہ راسی انج ماں نے ویکھیا اصغر نو شبیر دی جھولی پا کے انج ماں نے ویکھیا اصغر نو شبیر دی جھولی پا کے جویں میت ویکھی جاندی ہے چہرے تو کفن ہٹا کے آئے حسین آئے حسین آئے حسین او شالا اپنے دکھاں تے نہ رویں جوانیاں مارے جویں میت ویکھی آئے جاندی ہے چہرے تو کفن ہٹا کے حوصلہ حوصلہ بابا جی یہ وین میں سمجھا کے پڑھنا ہے یہ وین میں عام ذاکرار نہیں پڑھدا میں سمجھا کے پڑھنا ہے تیر لگن تے نہ روندے روندے کیوں ہاں او آج میں پڑھنا ہے جڑا ذاکر نہیں پڑھ دے شبیر پتر نو ہتھاں تے چایا ہے 9 لاکھ دے پاسڑے گیا دے مانگ پانی میں وڈا غریب ہاں آزادار و شہزادے دے لب ہلن دی دے رہی کمینہ آ تیر مارا ہے جیڑا جنگاں چ گھوڑیاں نو مارا ویندا ہے بزرگ ذاکر آدن اگر شبیر دے ہاتھ دی ٹیک نہ ہویا جتھے تیر جاوے شہزادہ نہ
ہائے حسین ہائے حسین ہائے حسین ہائے حسین میں اوکھا وین کرنا جی ازادار و شہزادہ نو تیر لگا دنیا تے کوئی کلمہ گو مر جاوے رشتہ دار فلاں بندے جڑا سیانا ہوئے او کو بھیج دیں جو قبر دی جاوے کیا انجھے گل لے جی لوگ آدھیں جا فلاں جا قبرستان میت واسطے قبر دی جا دیکھا حسین و غریبے جندے پتری مارے گئے جندے بھرائی مارے گئے جندے مہمانی مارے گئے مددگار تک کوئی نہ آئی پھر کیتا کیا ہے وس دے سورج دی گرمی تو اصغر دی لاش بچانی شرما کے نہیں مدے تیرے موڈے نال شان چوایا خون روندہ ہوئے آواز بھائی کھولا جس دی آج میں بین کرنا وس دے سورج دی گرمی تو اصغر دی لاش بچانی سی کربل دیاں تپ دیاں ریتا وچے شاہ پتر دی قبر بنانی سی شاہ ٹھنڈیاں تھاواں ہائے لب دریا رخسار زمین تلا کے سیدہ دریت گرمیں تڑا بتانن رامے ہائے حسین ہائے حسین شاہ ٹھنڈیاں تھاواں ہائے لب دریا رخسار زمین تلا کے حوصلہ کرو جھولا تدانوے جڑا میں لوری پڑھسا آجا نہیں آجا میں نے سمجھاون دیو اکبر دا بابا کی میں تھکا کہ مسلمان نہ مارے چوکھے مان کہتے ہیں اکبر دے بابا نو جوانی امانے دس کہندے تے مانن چوکھے المالے بھیراتے جن دی وجہ تو 9 لکھتے تک نہ پوندی آئی شبیر دے ہتھاں تے کٹھایا دعا منگنا میں روانا میں رویا تا میرے کو نہیں پڑھینا شبیر بادشاہ دے ہتھاں تے کٹھایا پترے 5 قدم ٹرے بغیر بازوان دے کوئی لاش نظر آئی ہے اکبر دے بابے دے وین بلند ہوئے 15 قدمہ تے ودھیں بھیرا دی لاش نظر آئی ہے کیتا کیا ہے شبیر سننا شبیر بھیرا دی غربت دے شلائن دے غریب کوئی نہ ہوئے دیکھیں شبیر بھیرا دی غربت دے احساس نو دل وچ رکھے آئے دریا تو مڑ دیاں اصغر نو انہیں نال آباد کجیا دریا تو مڑ دیاں اصغر نو انہیں نال آباد کجیا غازی دے کولوں ہائے لنگے آئے اصغر دی لاش چھپا سیدہ دے علم والا پھراٹ بیاچ رو لگی ہائے حسین ہو گئی مکان ہو گئی اپنے دکھاں تے نہ رو ہائے حسین ایک گل پوچھدا وطوین کردا پرانے ازادارو بقیچ علی بادشاہ جناب سیدہ دیاں کتنی قبراں بنائیاں 40 قبراں سن دیو نا ذاکرین علماء تو شبیر ٹبے دی گیڑ نال چپ کر کے بہ گئے جڑا کوئی نظر نہیں آیا تلوار نواد ہے میں غریب ہاں میں نو پتر دی قبر بنا دے او مٹیاں تبہ کے رومنا لو تلوار کمبی آواز آئیے اکبر دا بابا شالا میں نہ ہوا تیرے دشمن مارنا یا میں تو پتران دیا قبران نہ بنوا امام ہو کے حکم دیتے لوے نو تلوار قبر کھو دی اوکھا وین تلوار قبر کھو دیئے پھر ہویا کیا ہے جدوں قبر اصغر کھود لئی
اکبر دے بابے دی غربت پیا پڑھدا جدوں قبر اصغر کھود لئی میت نو رکھیا سید نے میں مر جانا پڑا کیا دیکھو میں سید ہو کے ہاتھ بدی کھلوتا جدوں قبر اصغر کھود لئی جدوں قبر اصغر کھود لئی میت نو رکھیا سید نے او دے جسم تے ریت نو پاندیا وی خبرے کی سوچیا سید نے شاہ پتر نو رو رو ہائے چم دریا چہرے دی ریت ہٹا کے ہائے حسین ہائے حسین اور ماتمہ لوین کریے جی آخری وین سن لو زندگی دا پتہ کوئی نہیں بابا تسا حکم کیتے جو پورا پڑھے ہکو وین کرداں تے میں لوری والا وین پیا کرداں عزادار حسین بادشاہ دا جڑی میں پہلے منت کی تھی اکبر دے پاک دادے جناب علی بادشاہ رسول دی دھی دیاں 40 قبراں کیوں بنائیاں بی بی آدھی یا علی میں ڈری ہوئی ہاں میری قبر دا نشان مٹاویں اکبر دا بابا جڑا پتر دی قبر کھودن لگے ہویا کیا ہے انہوں قبر بناون دے ویلے کربل وچ بکیا یاد آئی کدی بابا بابا وین کرے کدی زہرا زہرا کہندا سی ہتھاں نال قبرے ہائے اصغر دا شبیر نشان بٹھا کے ہن ماں دوڑی انجی میں جھکدار پانی آمدے ویکھے جو اصغر دے بابے تے اوکھا ویلا ہو گئے بائی ودا کے پیا دیے آجا ویلال اصغر آجا ویلال اصغر آجا ویلال اصغر جھولا گیا ماں تو سوار واری جاوا راج حسین دے پتر دا جھولا جھولاؤ عزادار حسین بادشاہ دا جدا اصغر دی ماں ڈٹھے اکبر دے بابے تے اوکھا ویلے بائی ودا کے پیا دیے آ میرا نازنی ڈاڈی گرم زمین آمین سارے سردہ پرسا پڑھو ڈاڈی آدھی چھامڑا آجا جڑی آدھی اور میری جولی نبھا لگ گئی پڑھا پیا بسم اللہ پڑھ کے جویں کاری چاہدائے وچوں رہل دے پاک قرآن او ایویں پتر رباب دی جھولی چوں چایا غیرت دے میں پہ آدم چمن لگا چان بچڑے دا ڈٹھی پتر دی ہوشک زبانے او ایویں ٹر پیا چاہ کے مقتل دو گھٹ پانی ماتم حسین